السلام علیکم محمد فروغ مسیار ریاض کریانہ سٹور جی سر جمعہ دا دن اج خدشات کروایا ماشاءاللہ بابا بھائی آئے نے خدشات کروان دے بن ببی دے مام تے ہاں جی موسن دا مام نہیں جی ببی دا مام مشہور ہے مسیال اڈے وچ والحمد لله رب العالمين بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر.